شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن ينصركم الله فلا غالب لكم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم دے نال اس بات نو قرآن و حدیث وچوں اساں معلوم کیتا کہ جویں انسان نو اللہ پاک نے خوبیاں عطا فرمائیاں نے، قوت اور طاقت عطا فرمائی ہے، عقل مندی اور ذہانت عطا فرمائی ہے، اسی طرح انسان دے اندر کمزوری بھی رکھ دیتی ہے. یعنی اصل قوت طاقت دا مالک اللہ ہے، انسان کمزور ہے. اللہ غنی ہے اور تمام انسان اللہ دے فقیر نے، اور انہاں فقیراں نو، انہاں کمزور بندیاں نو ہر موڑ تے کسے نہ کسے سہارے دی، کسے نہ کسے آسرے دی، مدد دی، نصرت دی، حمایت دی، ساتھ دی ضرورت ہوندی ہے. قرآن و حدیث سانو یہ تعلیم دیندا ہے کہ حقیقی معنی دے اندر مدد کرن والی ذات اللہ پاک دی ذات ہے، اور فائدہ بھی اسے نو حاصل ہوندا ہے جس دی اللہ مدد کر دے، کیونکہ ہر نفع نقصان، موت حیات دا، عزت ذلت دا، صبح و شام دا، دن رات دا، زمین و آسمان دے ہر خزانے دا، ہر نعمت دا مالک کون ہے؟ اللہ. اللہ ہی دے سکتا ہے. ایک تو ہے نا، اسی ایک دوسرے دی مدد کرنے ہیں. مثلا میں کسی نو کہاں اے تھوڑا مال پکڑا دے یا سوٹی پکڑا دے، کوئی بھی چیز کہہ دے، یہ ہے ما تحت الاسباب، یعنی سبب دے تحت. سبب موجود ہے، میرے سامنے موجود ہے، بندہ مدد اور حمایت کر سکتے. ما فوق الاسباب یعنی جتھے لوگاں دی قوت اور طاقت ختم ہو جائے، جیڑی چیز مخلوق واسطے ناممکن ہوئے، اس ناممکن نو ممکن کون بناندا ہے؟ اللہ. اسے لئی ہر وقت قرآن و حدیث وچوں سانو یہ تعلیم ملدی ہے، پہلے انبیاء دی سیرت وچوں سانو یہ تعلیم ملدی ہے کہ اپنے رب تعالیٰ دے کول مدد طلب کردے رہنا چاہیے. اور روزانہ ہر مسلمان اپنی ہر نماز دی ہر رکعت دے اندر اپنے اللہ کولوں یہی دعا کر، ایاک نعبد و ایاک نستعین، ہم تیری ہی عبادت کرتے ہیں اور کرتے رہیں گے، اور تجھ ہی سے مدد مانگتے ہیں اور مانگتے رہیں گے. اور جس بندے نو اللہ دی مدد حاصل ہو جائے، مل جائے، وہ پھر کتنا خوش نصیب ہے. اللہ قرآن خود فرما دے، اللہ فرماندے این ینصرکم، اگر اللہ تمہاری مدد کر دے
این ینصرکم اللہ، اگر اللہ تہاڈی مدد کر دے، فلا غالب لکم، کائنات دا کوئی بھی انسان جتنا مرضی طاقتور ہو کے آ جائے، جتنی مرضی جدید ٹیکنالوجی لے کے آ جائے، جتنے مرضی جتھے اور فوجاں لے کے آ جائے، فلا غالب لکم، جے اللہ دی مدد تانوں مل گئی ہے نا، کوئی بندہ تواڈے اوتے غالب نہیں ہو سکدا، کوئی بندہ تانوں ہرا نہیں سکدا، کوئی بندہ تواڈی کنڈ نہیں لا سکدا، کوئی بندہ تانوں ناکام نہیں کر سکدا۔ فلا غالب لکم، کوئی بندہ بھی کسے موقع دے اوتے تانوں کوئی نقصان نہیں دے سکدا۔ قوت اور طاقت اگر اللہ رب العالمین دی مدد اور نصرت تواڈے کول ہے تے پھر کسے قسم دی قوت و طاقت کسے بھی موڑ دے اوتے تانوں کمزور نہیں کر سکدی، کیونکہ اللہ دی مدد تانوں حاصل ہو گئی۔ اور اللہ فرماندے نے وَإِن يَخْذُلْكُمْ، اگر اللہ تانوں ذلیل کر دے، اللہ مدد نہ دے، اللہ اپنا ساتھ ہٹا لے، اللہ اپنی حمایت پیچھے کر لے، اللہ اپنی نصرت پیچھے کر لے، اللہ تہاڈی مدد، اللہ تہاڈی حمایت نہ کرے، فمن ذلذی، من موصولہ ہے اور ہر ذی شعور عقل مند واسطے استعمال ہوتا ہے۔ من ہر ذی شعور عقل مند واسطے عربی دے اندر استعمال ہوتا ہے۔ فمن ذلذی، پس کون ہے، کوئی کمزور، کوئی امیر، کوئی طاقتور، کوئی سیانا، کوئی بھی بڑے سے بڑا، کوئی بھی انبیاء سے لے کر آخر تک کون ہے، فمن ذلذی، جس کو اللہ ذلیل کر دے، پھر کون ہے، ینصرکم، جو مدد کرے، من بعدہ، اس کے بعد، یعنی اللہ دے ذلیل کرن تو بعد اس کائنات وچ کون ہے جڑا تہاڈی مدد تے حمایت کرے گا؟ اللہ ہی ہے صرف، جس نو اللہ ذلیل کر دے کائنات دا کوئی بندہ انہوں عزت نہیں دے سکدا، صرف اللہ ہی عزت دے سکدا۔ اور اساں اپنے طریقے ہر طرف دیکھو نا، مسلمان پریشان ہے، مسلمان آسی ہر طرف مسلمان مظلوم نظر آندا ہے، دشمناں دی یلغار ہے اس مسلمان دے اوتے۔ دعاواں ساڈے کول نے، نمازاں ساڈے کول نے، مساجد ساڈے کول نے، ایمان ساڈا مضبوط ہے، کوششاں ساڈیاں تیز نے، لیکن اس کے باوجود مسلمان کمزور ہے۔ کیوں؟ وجہ کیا ہے؟ اس وجہ تو کیونکہ اللہ پاک دی مدد حاصل نہیں کر سکے، حالانکہ اللہ دا یہ وعدہ ہے، پھر غور کرنا، اللہ دا یہ وعدہ ہے کہ اللہ اپنے رسولاں دی اور اہل ایمان دی ہر حال وچ مدد فرماندا ہے، ہر دور وچ مدد فرماندا ہے، دنیا وچ بھی آخرت وچ بھی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، اللہ فرماندا ہے اِنَّا لَنَنْصُرُ رُسُلَنَا، ہم ہی مدد کریں گے، ہم ہی مدد کرتے ہیں، رسولنا اپنے رسولوں کی، والذین آمنوا، اور ان لوگوں کی جو ایمان لائے، اسی مدد کرنے ہیں اپنے رسولاں دی اور انہاں لوگاں دی جڑے ایمان لے کے آئے، فی الحیات الدنیا، دنیا دی زندگی اندر بھی، وَيَوْمَ يَقُومُ الْأَشْهَادُ، اس دن جدوں گواہیاں پیش کیتیاں جان گیاں، یعنی قیامت والے دن محشر دے میدان وچ، ادوں بھی رسولاں دی تے مومنین اہل ایمان مسلماناں دی مدد کون کرے گا؟ اللہ۔ اے اللہ دا وعدہ ہے۔ اور مینوں دسو اللہ تو ود کے وعدہ وفا کون کرے گا بھلا؟ اللہ تو ود کے اپنا وعدہ پورا کون کرے گا؟ اللہ دا تے وعدہ ہے کہ مومنین نال اللہ مومنین دی دنیا دی زندگی وچ بھی آخرت دی زندگی وچ بھی مدد کرے گا، یہ تے اللہ دا وعدہ ہے۔ پھر سانو مدد کیوں حاصل نہیں؟ پھر سانو مدد کیوں نہیں مل رہی؟ بلکہ قرآن کریم دے ایک اور مقام تے اللہ پاک نے اس تو بھی مزید خوبصورت بات سمجھے۔ اللہ فرماندا ہے وَقَانَ حَقًّا عَلَيْنَا نَصْرُ الْمُؤْمِنِينَ، وَقَانَ حَقًّا عَلَيْنَا نَصْرُ الْمُؤْمِنِينَ، حق ہے اللہ دا، لازم ہے اللہ تے کہ او مومنین دی مدد کرے، اللہ نے اپنے تے لازم کر لیا، اللہ پاک نے اپنا یہ حق سمجھ لیا کہ مومنین دی اہل ایمان دی مدد کرنی ہے، لیکن پھر بھی اس دے باوجود سانو مدد حاصل نہیں، اس لئی کیونکہ اساں اللہ پاک کولوں مدد لین والے جڑے طریقہ کار سن، جڑے اللہ پاک نے اسباب بنائے سن، اساں او اسباب اختیار نہیں کیتے، اساں اپنی مرضی کیتی ہے، مرضی کیتی ہے۔ مثلا میری ایک تنخواہ ہے نا، میں مسجد دا امام اور خطیب ہوں، میری تنخواہ ہے، میں مثال دے طور پہ 30,000 میری تنخواہ ہے، میرا گزارا نہیں نہ چل رہا،
میں رب کو منگن دی بجائے مسجد دا چندہ کھان لگ پیا، کرپشن شروع کر دیتی، 2 نمبری شروع کر دیتی۔ میں سرکاری ملازم ہوں، میری 50,000 تنخواہ ہے، میرا 50,000 گزارا نہیں پیا چل رہا، ایسے ایسے مسائل نے، اتنا میرا پٹرول لگ جاندہ ہے، اتنے میرے معاملات نے، میرے گھر دے اخراجات نے، میرا گزارا نہیں چل رہا۔ میں رب تعالیٰ دے کول برکت دا سوال کرنے دی بجائے، اللہ کو خیر منگن دی بجائے، میں آن والے سائلین نو لوٹی پوٹی شروع کر دیتی، لٹنا پٹنا شروع کر دیتا۔ اینے خرچے ہوندے نے، اینیاں فیساں ہوندیاں نے، اس طرح ہوندا ہے، اپنی طرفوں ایک ایسیاں لینا، غریب بندے نے انہوں کی سمجھے، انہوں کی سمجھے۔ اگر میں کسی جگہ تے نوکری کر رہا ہوں اور میرے کول میرے اچھلے افسر میرے کول پیسے منگدے نے، بھتھا منگدے نے، جو کہ ساڑھے ملک دے اندر کئی ادارے ہیں چل رہے ہیں، ہر ادارے یاد رکھنا، کسے ادارے نو کسے 1-2 بندیاں دی وجہ تو الزام نہیں دینا چاہیے، یہ بہتان ہوندہ ہے اور یہ گناہ ہے، بھئی پورا ادارہ ہی خراب ہے، نہیں۔ چند ایک کالیاں بھیڑاں بھی ہوندیاں نے اور چند ایک ایسے خوبصورت اور نیک لوگ بھی ہوندے نے جنہ دی نیکی نو ویکھ کے لوگ سلام کر دیں، جنہ دی اچھائی نو ویکھ کے لوگ سلام کر دیں۔ میں 2 نمبری شروع کروں، خالص چیز میں ویچدا سا، میرا گزارا نہیں چلیا، بجائے اس دے کہ میں اللہ کو مدد منگا، میں اپنی مرضی دے نال او دے وچ ملاوٹ شروع کر دیتی ہے، 2 نمبری شروع کر دیتی ہے، وہ انج گزارا ہوئے گا۔ سچ نال میرا گزارا نہیں چلیا، میں نے لگتا سی سچ بولاں گا تے ایتھے پھسدا، میں اوتھے فوری طور تے جھوٹ تے گزارا چلایا، میں اللہ کو مدد نہیں منگی، اللہ پاک دے کول نصرت دا سوال نہیں کیتا، رب تعالیٰ دے کول پناہ نہیں منگی، اساں اسباب اختیار کیتے نے۔ پچھلے جمعے دا خلاصہ تو اگر سمجھ آ جائے نا، میں سمجھنا ساڑی زندگی ٹھیک ہو سکتی ہے۔ یوسف علیہ السلام ایسی جگہ تے کھڑے ہوئے نے کہ جتوں سارے دروازے بند نے، اسباب نظر کوئی نہیں آ رہے، ساڑھے مطابق ویکھیے تے حق اے بندہ سی، بی بی دیاں منتاں کر دے، بی بی اللہ دا نال ہے، جان چھٹ، میں تے انج نہیں کر سکتا، لیکن نہیں، معاذ اللہ کہنے لگے میں اپنے رب کی پناہ میں آتا ہوں، او دی منت ترلا نہیں کیتا وہی دروازے کھول دے تے میری جان چھٹ دے، بلکہ کہ دے منت ترلا کیتا ہے اپنے اللہ دا، اسباب نہیں ویکھے کنج کھلن کے دروازے۔ اللہ فرماتا ہے جدوں ساڑھے کل مدد تے نصرت منگی ہے نا یوسف، اساں بند دروازے کھول کے یوسف نو پناہ دی تھی، پناہ جو ساڑھے کل منگی، اساں انج نہیں کیتا، اساں تے اپنے سبب اختیار کیتے ہیں نا، یہ کیویں ہو سکتا ہے بھلا، کیویں ہو سکتا ہے؟ ایک ہی دریا ہو، سام پیچھو فوجاں نے، اگے دریائے کنج ہو سکتا ہے پل تو بغیر تو گزر جان، لیکن موسیٰ علیہ السلام نے اے نہیں آکھیا، وہ منت ترلا کر لانگے، کہنے لگے اِنَّا مَائِيَا رَبِّي سَيَهْدِينَ، اِنَّا مَائِيَا رَبِّي سَيَهْدِينَ، تُسی آندے ہو اگے رستہ کوئی نہیں، پل کوئی نہیں، میرے نال میرا اللہ ہے، اِنَّا مَائِيَا رَبِّي، میرے ساتھ میرا رب ہے، سیہدین، راستے وہی دے گا، رستہ وہی بنائے گا۔ اللہ فرماتا ہے جدو موسیٰ نے ساڑھا حوالہ دیتا ہے نا، پھر اساں 12 دے 12 رستے بنا دیتے ہیں، موسیٰ گزرو۔ اللہ فطرت دے قانون تبدیل کر دیتے ہیں، اسی اسباب دینے آنا، جس رب نال رابطہ کیتا ہے اللہ اپنے فطرت دے قانون تبدیل کر دیندے اپنے بندیاں دی خاطر۔ آگے چھٹن لگے دے ابراہیم دا حق یہ بننا ہے دنیاوی طور تے ساڑھے سبب نال ویکھیے تے آکھے یار مہربانی کرو میں اگوں اس طرح نہیں کردا، تواڈے بتاں نوں کچھ نہیں آندا، میں ہجرت کر کے چل جانا، مینوں جلاؤ تے نا، لیکن ابراہیم دا یقین سی ساڈا رابطہ اللہ نال ہے، اسی اللہ دا کام کر رہے ہیں، انہاں دا منت ترلا کیوں کراں؟ حسبی اللہ، اللہ کافی ہے، اللہ، بلکہ بعض مفسرین نے تے تک لکھے جبریل آئے اور آ کے کہنے لگے ساڑی کوئی مدد نصرت، ساڑی کوئی حمایت، کہنے لگے نہیں مجھے میرا اللہ کافی ہے، اللہ کافی ہے۔ پھر اللہ پاک نے تسی دیکھو نا، حیرانگی دی بات ہے، اللہ بارش بھی تے بسا سکتا سی، اللہ ہوا بھی تے بھیج سکتا سی، جس چیز نال ابراہیم نو سٹن لگے سن اللہ اس چیز نو بھی تے روک سکتا سی، لیکن اللہ نے انج نہیں کیتا، اللہ نے ابراہیم نو آگے چ بھیجیا ہے، بارش بھی نہیں وسائی، ہوا بھی نہیں چلائی، آگے چ ابراہیم نو رکھ کے اگ تو بچا کے دسیا ہے۔ اللہ اسباب دا محتاج نہیں، اللہ پاک کولوں جڑا منگے، اللہ کول جڑا مدد تے نصرت دا سوال کرے، رب کولوں جڑا برکت دا سوال کرے، اللہ انہوں کدے بھی خالی نہیں موڑدا۔
منگو اللہ کو. اساں اپنے اسباب اختیار کیتے نے. میں پتہ لگا نا بھی میں ایک قرضہ واپس نہیں کر سکتا, میں مکر گیا, میں تے دے دیتا ہے. تین یاد ہی کوئی نہیں. ہون جڑا میرے تے وقت بکدا پیا پکا ہوندا پیا خوف خدا کر, میں تے دے دیتا ہے. میں کوڑ تے گزارا چلایا, میں 2 نمبری تے گزارا چلایا, میں رشوت تے گزارا چلایا, میں رب دی مدد تے حمایت ویکھیا ہی نہیں اور اس پروردگار کولوں مدد منگی نہیں. اللہ فرماندا ہے جے دی مدد اسی کر دئیے فلا غالب لکم. لوگو کائنات دی ساری قوت تے طاقت رل جائے, کائنات دی ساری انسانیت رل جائے, ساری بادشاہت ساری ٹیکنالوجی رل جائے, جے دی مدد تے حمایت جس دی مدد تے حمایت اسی کر دئیے فلا غالب لکم. اس بندے نو کوئی بندہ کسی قسم دی کوئی تکلیف نہیں دے سکدا, کسی قسم دا کوئی نقصان نہیں دے سکدا. اور اللہ دا وعدہ ہے, اللہ کے دی مدد کردا ہے اپنے رسولاں دی تے اہل ایمان دی. تسی اہل ایمان ہو تانوں مبارک ہوئے, تواڈے رب دا تواڈے نال وعدہ ہے کہ اللہ تواڈی مدد کرے گا, لیکن کچھ کام کرنے پین گے جنہاں دی اللہ مدد کرے گا. وہ کیڑے کام نے جنہاں لوگاں دی اللہ مدد کردا ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, صلی اللہ علیہ وآلہ وسلم, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے. اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو, ایمان والے ہو تانوں مدد دی ضرورت ہے, تانوں حمایت دی ضرورت ہے. دکھاں تو بچنا چاہتے ہو, پریشانیاں تو بچنا چاہتے ہو, ایک حل ہے, ایک فارمولہ ہے, ایک ترکیب ہے, ایک طریقہ ہے. اللہ سنیو کیڑا طریقہ ہے؟ اللہ فرماندا ہے ان تنصروا اللہ ینصرکم. جے تسی اللہ دی مدد کرو گے تے اللہ دا بھی وعدہ ہے اللہ پاک تہاڈی مدد فرمائے. تسی چاہندے ہو اللہ تہاڈی مدد کرے, تسی بھی کدی اللہ دی مدد کریا کرو, اللہ تہاڈی مدد کرے گا. بلکہ قرآن کریم دا ایک اور مقام ہے, اللہ فرماندا ہے والا ینصرن اللہ من ینصرہ, ضرور بے ضرور اللہ اس بندے دی مدد کردا ہے جیڑا جیڑا بندہ اللہ پاک دی مدد کرے. امیر ہوے یا غریب ہوے, چھوٹا ہوے یا بڑا ہوے, برادری دی قید نہیں, رنگ اور نسل دی قید نہیں, امیری غریبی دولت دی کوئی قید نہیں. جیڑا جیڑا بندہ اللہ پاک دی مدد کرے اللہ او دی مدد ضرور کردا ہے, اللہ او دی مدد لازمی کردا ہے. اللہ فرماندا ہے ان اللہ لقوی عزیز. اور ایک گل اے بھی یاد رکھ لو, اللہ جے دی مدد کر دے اللہ کمزور نہیں, اللہ قوت والا ہے. عزیز اللہ کمزور نہیں بلکہ اللہ ساری کائنات دا خالق غالب ہے. اللہ قوت والا ہے, اللہ غالب ہے, اللہ مالک ہے, اللہ خالق ہے, اللہ پروردگار ہے. جدی مدد اللہ کر دے انہوں کوئی ہرا نہیں سکتا. تے اللہ اس بندے دی مدد کر دے جیڑا جیڑا بندہ اپنے اللہ دی مدد کردا ہوئے. اللہ دی مدد دا کی معنی بھی اللہ تے غنی ہے, اسی فقیر ہاں. اسی فقیر ہو کے اپنے رب دی مدد کنج کر سکتے ہیں؟ اسی اپنے اللہ دی مدد کس طرح کر سکتے ہیں؟ پہلا طریقہ آسان کر کے دس, رب تے ایمان لیونا اللہ دی مدد ہے. ایک سائڈ تے شیطان ہے نا, شیطان نے آکھیا اللہ میں تیرے بندیاں نو بہکاواں گا. اللہ نے آکھیا نہیں, میں اپنے بندیاں واسطے مغفرت دے توبہ دے دروازے کھول کے رکھے نے. جدوں ہی میرے دروازے تے آ کے توبہ کرن گے میں انہاں نو اپنے بندیاں شامل کر لاں گا. ہن اللہ دے دروازے کھلے ہوئے نے. جیڑا جیڑا بندہ شیطان والا رستہ چھڈ کے رب تعالی دے ہاں توبہ کر کے اللہ دے بندیاں دی لسٹ شامل ہو جائے, سمجھو انہیں اللہ تے ایمان لے آ کے اللہ پاک دی مدد کی تھی, انہیں اللہ دی حمایت کی تھی. میں اللہ دے نال ہاں, شیطانہ میں تیرے نال نہیں. رسول تے ایمان لے کے آنا ہے اللہ دی مدد ہے. اور دوسرے نمبر تے اس ایمان تو بعد اللہ جو آکھ دے وے, اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جو فرما دین, اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وسلم دے حکم تے احکامات تے عمل کرنا, اے بھی اللہ پاک دی مدد. اور تیسرے نمبر تے اللہ پاک نے جو فرمایا ہے
اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا ہے لوگاں تک اس بات نو پہنچا دینا، دعوت دینا، تبلیغ کرنا، لوگاں تک ایک گلاں پہنچانا، اے اللہ دی مدد ہے۔ بلکہ ایک لفظ وچ بیان کراں تاکہ سوکھا جا تانوں سمجھ آ جائے، اللہ دے دین دی حمایت، اللہ دے دین دی مدد اے اللہ پاک دی مدد ہے۔ یعنی جیڑا جیڑا بندہ چاہتا ہے انہوں اللہ دی مدد مل جائے، وہ اللہ دے دین دی مدد کرے، اللہ پاک اس بندے دی مدد کرے گا، اللہ او دی حمایت کرے گا۔ اور جے دی حمایت تے مدد اللہ کر دے، کائنات دا کوئی بندہ اس بندے نو ہرا نہیں سکتا۔ پہلا فارمولہ کیا ہے؟ اللہ پاک دے دین دی مدد کرنی ہے، اسلام دی مدد کرنی ہے، ایمان لے کے آنا ہے، اسلام نو دلوں تسلیم کرنا ہے، اور اسلام دے احکامات تے بھی عمل کرنا ہے، اور اسلام دی لوگاں نو تبلیغ بھی کرنی ہے۔ اے اسلام دی مدد ہے، اے دین دی مدد ہے، اور اے ہوئی اللہ پاک دی مدد ہے۔ اور جڑا جڑا بندہ اللہ دی مدد کرے گا، یعنی اللہ دے دین دی مدد کرے گا، او بندہ اللہ پاک دی مدد دا مستحق بن جائے گا، اللہ دی نصرت، اللہ دی حمایت اس بندے نو مل جائے گی۔ ہن ذرا غور کرنا لوگو، صحیح بخاری دے اندر ایک واقعہ ہے، لمبا واقعہ ہے، لیکن میں خلاصہ کر کے چند ایک باتاں اپنے موضوع دے متعلقہ مفہومی طور تے تواڈے سامنے پیش کرنا چاہتا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دا قافلہ ہے، 10 افراد تے مشتمل ہے، 10 صحابہ کرام نے جنہاں دے قائد، جنہاں دے لیڈر نبی پاک دے صحابی حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ نے ایک قیادت کر رہے نے، تے 10 صحابہ کرام دا قافلہ اللہ دے دین دی دعوت واسطے سفر کر رہے ہیں، اللہ دے دین دی تبلیغ واسطے سفر کر رہے ہیں۔ ہن ذرا غور کرنا، مشرکین مکہ بھی تلاش وچ رہندے سن، کوئی یثرب دے رہن والا، کوئی مدینے دے رہن والا، کوئی نبی پاک دا صحابی مل جائے، انہاں کولوں اسی بدلے لئیے جڑے ساڈے سردار انہاں نے قتل کیتے نے بدر دے اندر، جڑے ساڈے سردار انہاں نے قتل کیتے نے احد دے اندر۔ مشرکین مکہ نے اپنے نمائندے بھی چھوڑے ہوئے سن، اپنے جاسوس بھی چھوڑے ہوئے سن۔ نبی پاک دے صحابہ کرام سفر کر رہے نے، دوران سفر کھانا نہیں ہے لوگو، کھجوراں نے انہاں نے ایک جگہ تے بہ کے کھجوراں کھادیاں، او کھجوراں کھان تو بعد سفر اگے شروع کیتا ہے۔ جو ہی سفر اگے شروع کیتا ہے، اے مشرکین مکہ دے کچھ حمیتی اس جگہ تو گزرے نے، انہاں کھجوراں چک کے ویکھیاں، کہن لگے اے مدینے دیاں کھجوراں دیاں گٹکاں نے، اے دا مطلب ہے مدینے دے رہن والے لوگ اس جگہ تے آئے نے۔ انہاں نے پیچھے سفر شروع کیتا، حتیٰ کہ ایک پہاڑی دے اوتے نبی پاک دے صحابہ کرام تشریف فرما سن، اے ظالم پہاڑی تے چڑھ نہیں سن سکدے، اللہ دے نبی دے صحابہ کرام دے نال مقابلہ شروع کر دیتا انہاں ظالماں نے، حتیٰ کہ 7 صحابہ کرام نو شہید کر دیتا۔ پہاڑی دی چوٹی تے نبی پاک دے یار شہید ہو گئے، 3 صحابہ کرام باقی رہ گئے نے۔ اے وعدہ کر رہے سن تسی ساڈے کول آ جاؤ گے، اسی تانوں کچھ نہیں آکھاں گے، حتیٰ کہ ایک اور صحابی بھی شہید ہو گیا۔ 2 صحابہ نو گرفتار کر کے مکے لے گئے، مکے جا کے کہن لگے مکے دے مشرکاں نو، او قریشی سردارو، اسی تواڈے دشمناں نو قتل کر کے آئے ہاں، اسی تواڈے دشمناں نو مار کے آئے ہاں، ہن سانو معاوضہ دیو، سانو انعام دیو۔ انہاں کہ اساں اتنی دیر تک گل مننی کوئی نہیں جب تک تسی کوئی نشانی لے کے نہیں آؤ گے۔ نشانی لے آؤ، تساں ساڈے دشمن قتل کیتے نے، نشانی ساڈے کول ہوے اسی تانوں انعام دے دیاں گے۔ ایک قافلہ پھر اس پہاڑی وال روانہ ہویا ہے نشانی لین واسطے۔ لوگو جدوں نشانی لین واسطے ایک قافلہ اس پہاڑی دے قریب گیا ہے، انہاں دا ارادہ اے سی اسی نبی پاک دے صحابہ دیاں گردناں کٹ کے لے آواں گے، انہاں دیاں میتاں دیاں گردناں کٹ کے لے آواں گے، انہاں دے چہرے مشرکین مکہ دے سامنے پیش کراں گے، تے پھر سانوں انعام مل جائے گا، پھر سانوں معاوضہ مل جائے گا، سانوں پیسے مل جان گے۔ ہن ذرا غور کرنا، اللہ دا اے وعدہ ہے جڑا اللہ دے دین دی مدد کرے اللہ انہاں دی ضرور مدد کر دے۔ نبی پاک دے صحابہ کرام دیاں میتاں اس پہاڑی تے پئیاں ہوئیاں نے،
मुशरकीन मक्का दा एक काफला इन्हां मय्यतां दी गर्दन कट्टण वास्ते पहाड़ी वाल आए लोगो। हदीस सही बुखारी दे अंदर मौजूद है। अल्लाह पाक ने आसमान तो एक मक्खियां दा भण भेजिया, जड़ियां मक्खियां ने आके इन्हां नूं पिछे दे दुरकाया। फिर अल्लाह पाक ने अंधारी भेजी है, अल्लाह पाक ने बारिश भेजी है। उस बारिश दे पानी दे अंदर ओ मय्यतां तरदियां होईयां, अल्लाह पाक ने दरिया दे हवाले कर दित्तियां ने, पानी दे हवाले कर दित्तियां ने। कायनात दे लोगां नूं पैगाम दिता है, जेड़े जेड़े लोग अल्लाह पाक दे दीन दी मदद करदे होण, अल्लाह रब्बुल आलमीन उन्हां दी मय्यत नूं भी दुश्मनां तो महफूज फरमा लैंदे। अल्लाह पाक उन्हां दियां मय्यतां दी भी हिफाजत फरमा देंदा। तुसी करो अल्लाह दे दीन दी मदद, तुसी करो अल्लाह दे दीन दी हिमायत। जे अल्लाह पाक तुहाडियां हिफाजत ना करे ते फिर कहना अल्लाह तुहाडियां नस्लां हिफाजत करेगा। लोगो तुसी अल्लाह दे दीन दी हिमायत करो, अल्लाह तुहाडी औलादां दी भी हिफाजत करेगा। लोगो तुसी अल्लाह दे दीन दी हिमायत करो, अल्लाह तुहाडे बच्चियां दी भी हिफाजत करेगा, अल्लाह तुहाडे घरां दी भी हिफाजत करेगा, अल्लाह तुहाडे मालो मता दी भी हिफाजत करेगा। अल्लाह पाक तुहाडी इज्जत ते तुहाडी जान दी भी हिफाजत फरमाएगा दीन दी हिफाजत करन दे नाल। हुण कल्लियां बह के सो ए तुहानू कह रहा हज़रत जी, मैं तो समझा जिवें किसी होर लई गल होण दी, वीडियो शूडियो बना उन्हां लई पैगाम जाना, सानू कोई नहीं आंदी पे गल। कई बंदे मैं तुहानू दो किस्म के बंदे होंदे ने, दो किस्म के जिन्हां नू कदी भी नसीहत ने फायदा नहीं दिता, बाकी सारियां नू नसीहत फायदा देंदी है, जुमा फायदा देंदा है, तकरीर फायदा। दो किस्म के बंदियां नू कदी फायदा नहीं होया। शैतान रोकदा है ना, शैतान ने ते हर मोड़ ते आउणा है ना, हर मोड़ ते आके ए तेरे ते गल लगी हो, बस इतों ही शैतान ने ना फेर दिता है, तेरे ते वजी है ना गल, तू अमल नहीं करना, कदी भी नहीं करता। किसी नमाजी दी नमाज दी सलाह कर दियो ना मस्जिद लै तेनू बोलने की तमीज ही कोई नहीं, इंज इंज करी दी सलाह नहीं मैं करदा इंज, बस शैतान अपना कामयाब हो गया। 30 साल हो अपनी नमाज दी तसहीह इस वजह तो नहीं करदा, अपनी नमाज सही इस वजह तो नहीं करदा, मौलवी ने इंज मैनू ला के क्यों की गल। कई बंदे ऐसे ने ना जिन्हां दी इस्लाह सिर्फ इस वजह तो नहीं हुंदी, उन्हें पता हुंदा मेरे ते गल हुई है, लेकिन शैतान आके डंडी मारदा है ये तेरे ते गल हुई है लिहाजा नहीं मननी मौलवी दी गल। ओए मौलवी दी गल नहीं, अल्लाह दे दीन दी बात। दूसरी किस्म दे वो बंदे ने जिन्हां नूं शैतान ये आंदा गल तेरे ते हुंदी ही नहीं पई, ये ते फलाने दी गल होणी, अच्छा ओदी गल होंदी पई वो फिर अपनी ते गल लियाउंदा ही नहीं, ये नमाज़ां दी गल फलाने दी होंदी, मेरा इहदे नाल की तल्लुक। शैतान आंदा तेरे ते गल नहीं होंदी पई, तू तसल्ला रख, तू ते पहुंची सरकार है। हकीकत बा ए साडे अक्सर वाबी हैं जी आकड़े फिरदे ने जिवें जन्नत इन्हां दे मतलब मुल लई होई है ठेके ते, दरवाजे ते बह जाना इन्हां डंडा लैके इन्हां किसी नूं आउण ही नहीं देना। हकीकत अपने अखलाक अपने मामलात बेहतर, तुसी हर बात नूं इंज समझो ये मेरे वास्ते बात हो रही है क्योंकि मैं मुसलमान हाँ, मैं अहले ईमान है, ईमानदारां वास्ते बात हो रही है, मेरे वास्ते मैं की कीता है दीन दी मदद और हिमायत। सोचो कलियां बह के, बल्कि मैं तुहानू एक और वाकया सुनाना, उस तो बाद असी सोचने असी दीन दी हिमायत किनी करने। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी ने जिन्हां दा नाम हजरत हंजला रदी अल्लाह तआला अन्हु है, गसीलुल मलाइका ने लोगो यानी मशहूर है, ये ओ सहाबी है जिन्हां नू अल्लाह दे फरिश्तियां ने आके गुसल दिता है, जिन्हां नू अल्लाह दे फरिश्तियां ने आके गुसल करवाया। किवें गुसल करवाया फरिश्तियां ने लोगो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ए ऐसा जलीलुल कदर ते अजीम सहाबी है, अल्लाह दे महबूब पैगंबर दा यार लड़दा लड़दा होया अल्लाह दे रास्ते शहीद हो गया है। अल्लाह दे महबूब पैगंबर नू खबर मिली, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे सहाबी ते गुसल वाजिब सी, क्योंकि जदों सुबह दे वक्त रात दा वक्त सी, एदी शादी हुई है, इन्हें रात अपनी बीवी दे नाल गुजारी है, चूंकि उस वक्त कोई पानी दे इतने खास इंतजाम नहीं सन होंदे। अल्लाह दे सोने नबी जी रात दा ही वक्त है, शादी हुई है, बीवी दे नाल रात गुजारी है, हकूके ज़ौजियत अदा कीते ने। अल्लाह दे नबी इधरों आवाज आई है, लोगो जिहाद ते जा रहे हो, अल्लाह दे दीन दी मदद ते जा रहे हो, आ जाओ अल्लाह दे दीन नू बचाइए, जिहाद करके अल्लाह दे दीन दी हिफाजत करनी है। अल्लाह दे महबूब पैगंबर इन्हें अपने गुसल की फिक्र नहीं की थी, किते देर ना हो जाए। अल्लाह दे दीन दी मदद ते हिमायत दा इतना बड़ा जज्बा सी, अल्लाह दे दीन
دین دی نصرت دا اتنا بڑا جذبہ سی اپنے غسل دی فکر نہیں کیتی اپنی بیوی دی فکر نہیں کیتی اللہ دے نبی یہ دوڑ پہ جہاد وال تے اللہ دے دین دی حفاظت تے حمایت کردیاں شہید ہو گیا ہے لیکن دے تے غسل واجب ہے تسی شہیداں نو غسل نہیں دیندے مہربانی کر کے نو غسل دے دیا جے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میں بھی حیران سا اج تو پہلے انج کدی بھی نہیں ہویا اج تو پہلے انج کدی بھی نہیں ہویا آسمان تو فرشتے آئے ہون جنت دا پانی لے کے آئے ہون کسے دے ہاتھ دھلا رہے ہون کسے دے چہرہ دھلا رہے ہون کسے دے پیر دھلا رہے ہون کسے نو غسل کروا رہے ہون اے واحد شہید ہے پہلی واری انج ہویا ہے آسمان تو اللہ نے اپنے فرشتے بھیجے نے جڑے آ کے حنزلہ نو غسل دے رہے سن حنزلہ دا چہرہ دھلا رہے سن حنزلہ دے ہاتھ دھلا رہے سن حنزلہ دے پیر دھلا رہے سن لوگوں ایتھے میں جڑی بات تواڈے سامنے پیش کرنا چاہتا حالانکہ میت دا غسل دینا رشتہ داراں دا حق ہوندا ہے گھر والیاں دا حق ہوندا ہے عزیز و اقارب دا حق ہوندا ہے لیکن رشتہ داراں دے پہنچن کولوں پہلے اللہ دے فرشتے پہنچے ہوئے نے گھر والیاں دے آن کولوں پہلے اللہ دے فرشتے آئے ہوئے نے کیوں آئے ہوئے نے اللہ کائنات دے لوگاں نو سمجھا رہے ہیں جیڑا بندہ ساڈے دین دی حفاظت کرے جیڑا بندہ ساڈے دین دی مدد کرے جیڑا بندہ ساڈے دین دی نصرت کرے جیڑا بندہ ساڈے دین دی حمایت کرے کائنات دا رب بھی اس بندے دی مدد تے نصرت فرما دیندا گھر والیاں دا کام ہے غسل آ کے دینا فرشتے پہلے آ کے غسل دے رہے ہیں اعزاز حاصل ہے نبی پاک دے 1.25 لاکھ دے قریب صحابہ کرام وچوں کم و بیش 1.25 لاکھ دے قریب صحابہ کرام وچوں اے واحد صحابی ہے جنوں غسل اللہ دے فرشتیاں نے آسمان تو آ کے دتا تسی حیران نہیں ہوندے یار صحابہ کرام دے نبی علیہ السلام ساتھ دے جنازے تے اڑیاں اٹھا کے چل رہے نے پوچھا گیا اللہ دے نبی تسی اپنے قدم اٹھا کے کیوں چل رہے ہو وجہ کیا ہے آپ نے فرمایا جگہ ہی نہیں پیر رکھن دی جگہ ہی نہیں پیر رکھن دی اللہ دے نبی جگہ تے ہے آپ نے فرمایا تسی نہیں ویکھ رہے میں اپنی نبوت دی آنکھاں نال ویکھ رہا ہوں اللہ نے فرشتے بھیجے نے 70,000 فرشتہ میرے یار ساتھ دا جنازہ پڑھن واسطے آسمان تو آئے ہوئے آسمان تو زمین تے فرشتے بھیج دیندہ ہے جاؤ میرے بندے واسطے مغفرت دیاں دعاواں کرو کیونکہ عام بندہ نہیں میں رب دے دین دی نصرت کر رہا سی حمایت کر رہا سی حفاظت واسطے لڑ رہا سی جے شہید ہو گیا جاؤ تسی یہ دے واسطے مغفرت دیاں دعاواں کرو اللہ کائنات دے لوگاں نو کچھ سمجھانا چاہتا ویسے ہی کہہ دیندہ اللہ میں معاف کر دیتا ہے ویسے ہی کہہ دیندہ اللہ میں معاف کر دیتا ہے میرے نبی اپنے صحابہ نو خبر دے دیو میں انہوں معاف کر کے اپنی رحمت نال جنت دے دیتی ہے لیکن مدد تے نصرت ثابت کنج ہوندی اللہ فرشتے بھیج کے دسے ہے کہ جیڑا دین دی مدد کرے اللہ دی حمایت تے مدد فرشتے بھیج کے کرو اللہ دے دین دی مدد ہن بزرگوں سوچو اسی کنے کو اللہ دے دین دی مدد کرنے ہو مسجد دا کنا بیل دینے آسی مہینے تُسی ہر بندہ اپنا سوچے میں تنخواہی چون اپنی اولاد دی اتنی فیس دینا سکول مسجد پڑھان لئی اپنی اولاد نو مسجد دین پڑھان لئی قرآن دی حفاظت لئی اسلام دی حفاظت لئی میں اپنے بچے تے مہینہ بھارج کتنا خرچ کرنا دسو ذرا کلیاں بے کے سوچو سکول پڑھان لئی دنیا پڑھان لئی انگریزی پڑھان لئی میتھ پڑھان لئی میں مہینے دے اتنے پیسے اپنی دکان اپنی تنخواہ وچوں اپنی دکان وچوں اپنے کاروبار وچوں وقف کیتے ہوئے نے اے میرے پتر دی سکول دی فیس ہے اے پیپر ڈے دی فیس ہے اے فلانے ڈے دی فیس ہے اے جی یونیفارم دے پیسے نے اے جی او دی جڑے نا کیری ڈبا رکشا لیان جان دی اے او دی فیس ہے مینوں 10 اللہ دے دین دی حفاظت واسطے اپنی اولاد تے مہینے کتنے پیسے خرچ کر دے اپنے دل تے آپ ہاتھ رکھ کے سوچو اللہ دی مدد دا دروازہ تسا کھولیا ہی نہیں بند دروازہ کینج کھلنا سی مربع ہون دے باوجود گھر ایڈا سونا ہون دے باوجود اے سی تے پکھے تے کولر سب کچھ ہون دے باوجود وسائل ہون دے باوجود دولت تے پیسہ ہون دے باوجود بھی سکون نہیں آ رہا برکت نہیں مل رہی اس وجہ تو کیونکہ اندر کمرہ سارا کچھ میں بھر کے رکھیا ہویا ہے او دا دروازہ کھولیا ہی نہیں دروازہ کنج کھلے گا اللہ دے دین دی مدد کرن دے نال اللہ دی رحمت تے برکت تے مدد دا دروازہ کھل جائے آپ تالا لا کے رکھیا ہویا آپ
بزرگوں میں کہہ کے تھک گیا، جوانوں میں کہہ کے تھک گیا، اور ہر واری کہندا رہاں گا، اے نہیں کہ بس کر دیاں گا، اور اپنے رب کو دعاواں بھی کردا رہاں گا، اللہ سانو مدد دی، حمایت دی، توفیق دے۔ میں کتنی واری آکھیا اپنی دکان وچوں ایک چیز کہہ، اے چیز دی جڑی بچت ہے نا، اے میں اپنے گھر لے کے جانی کوئی نہیں، اے اللہ دے گھر دیاں گا، کسے مدرسے دیاں گا، مسجد دیاں گا، کسے غریب نو دیاں گا، کسے بچے دی دینی تعلیم تے خرچ کراں گا، خرچ کر کے ویکھ اللہ برکت بہار کیسی دیندا ہے۔ اپنی تنخواہ چو ایک حصہ مقرر کر، اپنی آمدنی چو ایک حصہ مقرر کر، اللہ اے میرے نہیں تیرے نے، مسجد دا بل میں دیاں گا، مسجد دی صفائی ہر ہفتے او کچھ بھی نہیں کر سکتے، مسجد دی صفائی میں کراں گا، کچھ بھی نہیں نہ کر سکتے، جمعے تے میں بھی تے جانا نا، ایک بندہ نال لے جاں گا۔ دین دی حمایت ہے، دین دا اجتماع وڈا ہوئے گا، دین دا اجتماع سونا ہوئے گا۔ میں ایک بندہ دو بندے پیسے نہیں میں خرچ کر سکتا، 2 بندے جمعے تے نال لے جاؤں گا، اللہ دے دین دی مدد کر، اللہ تیرے گھر وچ برکت بہار نصیب فرمائے گا۔ بزرگوں برکت دا دروازہ اساں تلاش ہی نہیں کیتا، مدد دا دروازہ اساں تلاش ہی نہیں کیتا، میرا جو گزارا نہیں چلیا، میں رشوت تے آ گیا، 2 نمبری تے ملاوٹ تے آ گیا، میں رب کو مدد نہیں منگی، انبیاء نے جویں مدد منگی ہے منگ، اللہ قانون فطرت تبدیل کر کے تیری مدد تے حمایت تے نصرت فرما دے۔ پہلی چیز سمجھائیے، پہلی چیز گزارش کیتی ہے، اللہ دی مدد کیویں حاصل ہوئے گی؟ بولو کہ دی مدد کرنی ہے؟ اللہ دے دین دی مدد کرنی، کرو گے نا انشاءاللہ؟ مساجد نو آباد کرنا ہے، مدارس نو آباد کرنا ہے، بچیاں نو دین پڑھانا ہے۔ اپنے بچے نو نہیں تو پڑھا سکدا، ایک بچے دا خرچہ اٹھا مدرسے جا، قاری صاحب ایک بچے دا کتنا خرچہ ہے؟ اے دی وردی میرے ذمہ، اے دا خرچہ میرے ذمہ، اے دے روٹی دا، اے دا سسٹم سارا میرے ذمہ، اللہ برکت دے گا۔ لوگاں نے اپنے دودھ چوں مسجد دا حصہ رکھیا ہوندا سی، اے مسجد دے بچیاں نوں دینا ہے۔ جدوں پنڈاں وچ وڈے وڈے مدرسے ہوندے سن، پنڈاں دیاں مسجداں دے مدرسے ہوندے سن، ساڈے مولویاں نوں ایسی موت آئی ہے، انہاں سارے مدرسے ختم کر دیتے، اپنے پیٹ تے زور رکھیا۔ کلہ تے بھی مولوی لڑدے نظر ہوندے نے، ختم تے بھی مولوی لڑدے نظر ہوندے نے، مسجد وچ بھی مولوی لڑدے نظر ہوندے نے، پیسے دی خاطر۔ میں تے علماء تک بھی، چونکہ ساڈا پیغام میڈیا دے ذریعے دور دور تک جاندا ہے، میں تے گزارش کراں گا، اگر تسی چاہندے ہو نا اے چودھری مسجد تے پیسہ خرچ کردا رہے، اے نواب سردار مسجد تے پیسہ خرچ کردا رہے، اے صاحب حیثیت بندہ مسجد تے پیسہ خرچ کردا رہے، تہاڈیاں 3 نسلاں مولوی بن جاندیاں نے، انہاں چودھریاں دا ایک منڈا بھی مولوی نہیں بن سکدا۔ ظلم ہے، کتنے ساڑیاں نسلہ مولوی بن جاندی ہیں، مولوی دا منڈا مولوی، او دے پوترے مولوی، او دے دوترے مولوی، پوری لین مولوی، چودھریاں دا ایک منڈا بھی مولوی نہیں بننا۔ انہوں پتہ چل جائے، انہوں پتہ چل جائے آقا نہیں، مولوی اصلاح ہی نہیں کر سکیا، اس تقریر دا، اس جمعے دا، انہاں نمازاں دا، ان دروس دا کیا فائدہ کہ لوگاں دے دل تے وہ بات اثر ہی نہ کرے، لوگاں دے دل ہی نہ ہلن۔ اتنا عرصہ لا کے ایک کافر نہیں ہے مسلمان نے، کافر مسلمان نہیں ہوندے ایک الگ بات ہے، مسلمانوں ہی نہ سمجھا سکے بندہ، مسلمان تے قرآن سنے، آیات سنے، احادیث سنے، دے ایمان وچ اضافہ ہوندا ہے، وہ تے دل موم ہوندا ہے، وہ تے عمل کردا ہے۔ بات دور نہ چلی جائے، میں گزارش کر رہا میرے بزرگ علماء تو گزارش کراں گا، چودھری دے مرن تو پہلے دے پتر نو جنازہ سکھاؤ، انہوں پتہ ہوئے میں مراں گا، میرا بیٹا میرا جنازہ پڑھائے گا، یہ تھوڑیاں جتیاں سعادت سمجھے گا، یہ تھوڑی خدمت کرنا سعادت سمجھے گا۔ اور تواڈے تو گزارش کراں گا بزرگو، اللہ پاک نے پیسہ دولت نہیں نہ دیتی، پھر بھی اللہ دا لکھ لکھ شکر ادا کر کے ایک بندہ مسجد لے آیا کر، نماز لئی، جمعے لئی، اللہ پاک دے دین دی مدد تے نصرت کریا کر، اللہ پاک رحمت دے سارے بند دروازے تیرے واسطے کھول دے گا، اللہ برکت دے بند دروازے تیرے واسطے کھول دے گا، اللہ پاک 7 سمندراں دی تہہ دے اندر بھی اگر تیرا رزق پہ آئے گا اٹھا کے تیرے دروازے تے اللہ بھیجے گا، تو کرتے صحیح اللہ دے دین دی مدد تے نصرت، کیونکہ میرے رب دا وعدہ ہے جڑا اللہ دے دین دی مدد کردہ ہے اللہ اس دی مدد ضرور کردہ ہے۔ اور میرے رب بے وفا نہیں، اور میرا رب وعدے دی خلاف ورزی نہیں کردہ، اللہ ہمیشہ اپنے وعدے نو وفا کردہ ہے، اللہ ہمیشہ اپنے وعدے پورے کردہ ہے۔ اس کائنات میرے رب تو زیادہ وعدے پورے کرن والا کوئی نہیں، اور اللہ دا وعدہ ہے، اللہ کے دی مدد کردہ ہے جڑا اللہ دے دین دی مدد۔ دوسری بات، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ
سارے پڑھو درود پاک بھائی صلی اللہ علیہ و اس حوالے نال بھی ڈھیر سارے دلائل سن لیکن میں کہ دوسری بات بھی ہو جائے صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ مسجد دی خدمت کرو گے نا انشاءاللہ سارے آپ انشاءاللہ اپنا حصہ مقرر کرو گے نا انشاءاللہ بل حصہ دینا ہے تنخواہ حصہ دینا ہے بچوں دی تعلیم حصہ دینا ہے روٹی حصہ دینا ہے اور کوئی مسجد دا کام ہو رہا ہے مدرسے دا کام ہو رہا ہے انشاءاللہ اسے مقرر کرو گے نا بس یہ انشاءاللہ کامیابی ہے اللہ دی مدد تے نصرت دے انشاءاللہ دروازے کھل جان گے اور دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اعلان فرمائے اتھے بھی اللہ نے ایمانداراں نو فرمائے اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو ایمان والے میرے نا جمعے دے وقت ختم ہونے دا خطرہ نہ ہوئے تے کسے دی غصہ کر جانے دا بھی خطرہ نہ ہوئے میرا دل کردہ ہے آمانو تو بعد ایتھوں شروع ہوا ایک ایک بندے دا نام لے کے آکھا ہوئے توانو اللہ کہہ رہے ہیں اور بزرگوں توانو اللہ فرما رہے ہیں اور نوجوانہ تینو اللہ کہہ رہے ہیں یا ایوہ اللہ ہن تسی آپ ہی سمجھ لو بھی اللہ سانو ہی کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنو اے ایمان والے ہو اے ایمان والے ہو اے ایمان والے ہو استعینوا بالصبر والصلاۃ ہر نماز دے اندر اللہ پاک دے کول مدد دا سوال کر دے ہو استعینوا بالصبر والصلاۃ صبر کریا کرو تے نمازاں پڑھیا کرو اللہ پاک صبر کرن والیاں دی بھی مدد فرما دیندے تے نمازاں پڑھن والیاں دی بھی مدد فرما دیندے پہلی گل اے دسیے اللہ دے دین دی مدد کرو اللہ تہاڈی مدد کرے گا دوسری بات اے سمجھائیے صبر کرو تے اللہ تہاڈی مدد کرے گا صبر دا کیا معنی ہوندا ہے صبر دیاں تین قسماں نے لوگو پہلی قسم صبر دی اطاعت تے صبر کرنا اللہ پاک نے جو حکم دیتا ہے اطاعت بالصبر یعنی صبر دے ذریعے اطاعت دے ذریعے صبر کرنا کیا مطلب ہے صبح دی اذان ہوئی ہے دل نہیں پیا کردہ مسجد جان نو گرم جا بسترہ ہے لیکن صبر کر اپنا بسترہ چھوڑ تیاری کر ٹھنڈا پانی ہے تے پھر بھی وضو کر صبر کر اس معاملے تے اپنی نیند نو قربان کر تے صبر کر اللہ دے دروازے تے آ جا اللہ پاک تیری مدد فرمائے گا کیونکہ نیکی دا کام کرنا صبر ہوندا ہے نمازاں ادا کرنا صبر ہوندا ہے اللہ دی ہر گل مننا صبر ہوندا ہے روزے دا دوسرا نام صبر بھی ہے لوگو روزہ رکھنا بھی صبر ہوندا ہے دل کردا ہے پانی پین نو لیکن صبر کر رہے ہیں پیاس برداشت کر رہے ہیں دل کردا ہے کھانا کھان نو لیکن صبر کر رہے ہیں پیاس بھوک برداشت کر رہے ہیں یہ صبر ہے لوگو صبر دی پہلی قسم کیا ہے نیکی دا ہر کام کرنا صبر ہے چند پانچ سات دوست بیٹھے ہوئے نے محفل لگی ہوئی ہے ادھروں اللہ اکبر اذان آئی ہے اپنے یاران دی محفل نو چھوڑنا پسند کر تے صبر کر کے مسجد دے اندر آ جا اللہ فرماندا ہے استعینوا بالصبر جے تسی صبر کرنا ہوگے اللہ دی مدد آئے گی اللہ دی نصرت آئے گی سارے اپنی شادیاں تے ڈھول ڈھمکے بجا رہے نے رسم و رواج کر رہے نے تے تیری شادی ہون لگی تانے مار دینے شادی ہے کہ جنازہ ہے صبر کر لوگاں دے تانے سن اللہ دی بات من اللہ دے رسول دی بات من پھر آکو گے وابیاں دے پیچھے پہ جاندے مولوی وابیو پھر میں تانوں آکھنا ہے تہاڈی پہچان سی اہل حدیثو تہاڈی پہچان سی اے ڈھول نہیں پیا وجدا برات جا رہی ہے اے جھمر نہیں پئی لگدی ہے ڈانس نہیں پیا لگدا برات جا رہی ہے عورتاں پردے جا رہی ہیں برات جا رہی کیدی وابیاں دی برات ہے اہل حدیثاں دی برات ہن تے میں پھر سخت جملے نہ بول دیاں ہن تے وابی او وابیات دے ٹھیکیدار اہل حدیث ہون دے ٹھیکیدار پورے پنڈ تے پورے علاقے نو اہل حدیث انج ہوندا اہل حدیث بلکہ ساڈا ایک بھرا اللہ دی مغفرت فرمائے فوت ہو گیا بھائی طارق درخان وہ فوت ہو گیا وہ ایک دن میں نا سورہ اخلاص تے جمعہ پڑھایا تے مینوں کہنے لگا قاری صاحب ساری زندگی ایتھے کہنے لگا ساری زندگی سورہ اخلاص پڑھ دے رہے ہیں سن دے رہے ہیں سمجھ آ جائیے وے سورہ اخلاص ہوندی کی ہے کل واللہ ہوندا کی ایک نال وابی کھڑا سی لے کل واللہ سمجھ من بھی صحیح نا عقیدہ بھی بنا انج ایک بندہ میں نے پچھلے دن کہنے لگا ایتھے قاری صاحب سانو قرآن حدیث سمجھ آ گیا اسی ہن من بھی صحیح نا یعنی تکے نال جنوں حجکا مار کے مناون والے وابی پتر دی شادی ہوے بھانجے دی شادی ہوے پتہ نہیں کیڑے منہ تے نک نال اوتھے جا کے ویلاں سٹ دے ہو کنجراں تے کہہ جاؤ وصیت کر جاؤ
میرا جنازہ کوئی مولوی نہیں پڑھائے گا، یہ کنجر پڑھائے گا جنہوں 3 لاکھ دے کے 5 لاکھ دے کے میں بلوایا تے ویلا سٹ رہا، پڑھاؤ انہاں بغیرتاں کول جنازے۔ مینوں ڈر لگدے انہاں مولویاں کول اور تکلیف ہوندی انہاں مولویاں دے بارے، او مولویو اللہ کولوں ڈرو، کیا ضرورت ہے ایسے بندے دا جنازہ پڑھان دی؟ بند کر دے تنخواہ جڑی کرنی ہے، جنہیں سنت رسول دی مخالفت کیتی ہے، جنہیں ساری رات شباب کرواب دی محفل سجائی ہے، جنہیں رات نو سون نہیں دیتا، انہاں بدبختاں دی کوئی ضرورت نہیں نکاح پڑھان دی، انہاں واسطے برکت دی دعا کرن دی کوئی ضرورت نہیں۔ کوئی ناراض ہوندا ہے ہو جائے، کوئی خوش ہوئے، کوئی راضی ہوئے، کسی دے گھر گٹو کدی نہیں بھیجا، الحمدللہ اے اللہ دی رحمت ہے، میں دانے دیو، کدی کسی دے گھر ڈول نہیں بھیجا، جدے گھر بھیجا ہوں واپس کر دے۔ میرے عزیز دوستو بزرگو، کیا ضرورت ہے تواڈے ایسے اہل سنت ہون دی، کیا ضرورت ہے تواڈے ایسے اہل حدیث ہون دی، سنت رسول دی مخالفت ہوئے۔ میں جمعے دی تیاری کر رہا سا، پچھلے دن ایک شادی ہوئی ہے، ساری رات سون نہیں دیتا، 1 بجے تک تماشا لگا رہے، ویڈیوز میں لوگوں نے سینڈ کیتیاں، قاری صاحب ویکھو اے وہابیت دے سب تو بڑے ٹھیکیدار اگے اگے اتوں ویلاں سٹن ڈے، پت پانجا سی جی، مجبوری سی، صحابہ دیاں کوئی مجبوریاں نہیں سن، صدقے پتراں نو چھوڑ کے آئے نے، ماں باپ روندے ہوئے چھوڑ کے آئے نے، اپنے سارے رشتہ داراں دیاں قربانیاں دینیاں پیاں نے، دتیاں نے، لیکن سنت رسول دی مخالفت نہیں کیتی۔ لوگوں صبر ہے، کیا صبر ہے؟ لوگ تانے مارن، ایک ہی کی تئی شادی بھلا انج ہوندی ہے، تو کہہ میں سنت رسول دے مطابق عمل کراں گا، میں سونے مصطفیٰ دے طریقے دے مطابق عمل کراں گا، اللہ پاک برکت بہار بھی دے گا، اللہ اس صبر دے اوتے تیری مدد تے نصرت بھی فرمائے گا۔ نہیں کرنا انشاءاللہ آئندہ، اور ایسے لوگاں دی شادی وچ جانا بھی کوئی نہیں، ہوندے نے ناراض ہو جان، تسی کہو گے سخت الفاظ نے، لیکن اے وقت نہیں میٹھیاں میٹھیاں گولیاں دین دا، اے وقت نہیں میٹھے میٹھے جملے بولن دا، اے وقت ہے آپریشن دا، اے وقت ہے سختی دا، اے وقت ہے کوڑی دوائی دا، تاکہ انہاں لوگاں دی اصلاح ہوئے۔ عقیدیاں دا بگاڑ ہو گیا، عقیدے بگڑ، لوگ کی آکھن گے، کدی سوچ اللہ کی آکھے گا، پھپھو کی آکھے گی، ماما کی آکھے گا، کدی سوچ سونے مصطفیٰ دے سامنے بھی محشر دے میدان جانے، جدو اللہ دے نبی نو کہہ دیتا جائے گا سوکن سوکن، نبی علیہ السلام دے سامنے آ رہے ہونگے، داڑیاں رکھیاں نے پورے سجاوٹے، آپ فرمان گے میرے امتی نے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اور انہاں دے درمیان دیوار کھڑی کر دیتی جائے گی، دیوار کھڑی کر دیتی جائے گی، دیوار کھڑی کر دیتی جائے گی۔ اللہ دے نبی فرمان گے میں اللہ نو آکھاں گا اللہ سونیا یہ کیوں میرے امتی آ رہے سن؟ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میں نے اللہ کہے گا میرے محبوب پیغمبر او بدبخت نے جنہ تواڈے بعد دین دا حلیہ ہی بگاڑ دیتا سی، جنہ دین نو کچھ نہیں سی سمجھیا۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میں خود آکھاں گا سحقن سحقن لمن غیر بعدی، انہاں نو دفع کرو، انہاں نو دور کرو جنہ میرے بعد میرے دین نو بگاڑ دیتا۔ میرے مصطفیٰ نے پتھر اس لئے کھادے سن تو نچے، میرے محبوب نے پتھر اس لئے کھادے سن تو ایک ہی آکھے کہ ماما کی آکھے گا، فلانا دوست کی آکھے گا، فلانا سجن تے بیلی کی آکھے گا، ہر وقت سوچیا کر میرا اللہ کی آکھے گا، اللہ پاک ہر موڑ تے تیری مدد تے نصرت فرمائے گا۔ صبر دی پہلی قسم کیا ہے؟ ہر نیکی، دل نہیں پیا کردہ خرچ کرن نو، خرچ کر دے اے بھی صبر ہے، دل نہیں پیا کردہ کسے غریب نو سوٹ دین نو، دے دے اے بھی صبر ہے، دل نہیں پیا کردہ کسے نو کھانا کھلان نو، کھلا دے اے بھی صبر ہے، دل نہیں پیا کردہ کسے نو مسکرا کے ملن نو، مسکرا کے مل اے بھی صبر ہے، دل نہیں پیا کردہ کسے نال صلح کرن نو، صلح کر اے بھی صبر ہے، دل نہیں پیا کردہ کسے نال سلام لین نو، لے سلام اے بھی صبر ہے، دل نہیں پیا کردہ کسے نال محبت کرن نو، دین دی وجہ تو کر رو دے نال محبت اے بھی صبر ہے۔ صبر کرو اللہ پاک مدد تے نصرت فرما دے۔ دوسرے نمبر تے صبر دی دوسری قسم کیا ہے؟ جے تانوں گناہ دا موقع مل بھی گیا نا تے پھر بھی گناہ نہیں کر دے اے بھی صبر ہے۔ جھوٹ بولن آندے نہیں گل آئی سی لیکن میں نہیں کر رہا، آندے نا بندے گل مینوں بڑی آئی سی لیکن میں نہیں کرن، اے صبر ہے بھائی، اور اس صبر تے اللہ تیری مدد فرمائے گا۔ یقین رکھ اللہ تے، امید رکھ اپنے رب دی رحمت تے، تسلا رکھ اپنے رب دے فضل تے۔ تینوں گل آئی بھی ہے تو نہیں کیتی، جھوٹ پھبدا بھی سی لیکن تو نہیں ماریا، ڈنڈی وجدی بھی سی لیکن تو نہیں ماری، ہاتھ دی صفائی وکھا بھی سکدا سے لیکن نہیں وکھائی، دھوکھا کر بھی سکدا سے لیکن نہیں کیتا۔ جوانوں بدکاری دا موقع مل سکتا سی، بدکاری کر بھی سکتا سے لیکن نہیں کیتی۔
شراب دا موقع بن گیا، شراب پی بھی سکدا سے لیکن نہیں پیتی، کسے نو تکلیف دے بھی سکدا سے لیکن نہیں دیتی، کسے دی چوری کر بھی سکدا سے، پاویں پٹھے ہون تے پاویں توڑی ہوئے تے پاویں موٹر سائیکل ہو تے پاویں کچھ بھی ہوئے، نہیں کیتی۔ اے بھی صبر ہے اور اللہ اس صبر تے نیکی عطا فرمائے۔ دو نمبر چیز، ایک نمبر بنا کے ویچن دا تیرے کل بڑا وڈا ہنر بھی سی لیکن نہیں ویچی، دو نمبر ہی آکھے اے بھی صبر ہے، اللہ اس صبر تے بھی نیکی عطا فرما دے گا۔ اور تیسرا صبر کیا ہے؟ جے کسے قسم دا کوئی دکھ آوے، پریشانی آوے، کوئی قریبی فوت ہو گیا، کوئی رشتہ دار فوت ہو گیا، دوست فوت ہو گیا، بابا فوت ہو گیا، ماں جی دی وفات ہو گئی ہے، یا کسے قسم دا کوئی نقصان ہو گیا کاروبار دے اندر، شکوا کر سکدا سی اللہ دا، زبان تو آہو بکا کر سکدا سی لیکن نہیں کیتی آہو بکا، نہیں کیتا اپنے رب دا شکوا، اپنے اللہ دی تقدیر دا فیصلہ سمجھ کے، اپنے اللہ پاک دا فیصلہ سمجھ کے صبر کردہ رہے۔ اللہ فرماتا ہے اس بندے نو ہی میری مدد تے نصرت مل جائے گی۔ صبر کیویں کرنا ہے لوگوں ذرا غور کرنا۔ نبی پاک دی صحابی ہے جنہاں دا نام سیدہ زینب بنت جاش ہے، نبی پاک دی گھر والی بھی ہے لوگوں، انہاں دا سکا بھائی فوت ہو گیا، میری طرف غور کرنا لوگوں، سکا بھائی فوت ہو گیا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بھی آدھا سکا بھیرا جدو فوت ہویا ہے، نبی پاک دی بیوی ہے، مومنین دی ماں ہے، سکا بھائی فوت ہویا، 3 دن گزرے نے، 3 دنوں تو بعد کوئی خوشبو والی چیز، یعنی جڑی عورتاں دی خوشبو ہوندی ہے، مرداں دی خوشبو والی چیز ہوندی ہے، عورتاں واسطے جڑی خوشبو ہے رنگیلی چیز ہوندی ہے، یعنی رنگدار چیز ہوندی ہے، رنگدار چیز لے کے اپنے رخساراں تے لائیے تے کہن لگیاں مینوں کسے قسم دی ضرورت نہیں سی یہ خوشبو استعمال کرن دی، لیکن میں صرف اس وجہ تو کر رہی ہوں تاکہ اللہ دے نبی دی حدیث تے عمل ہو جائے، کیونکہ نبی پاک نے فرمایا کسے بھی عورت واسطے 3 دنوں تو ود سوگ جائز نہیں سوائے او دے خاوند دے، جے خاوند فوت ہو گیا تے 4 مہینے 10 دن دا سوگ ہوئے گا، اس تو علاوہ باپ فوت ہو جائے، بھائی فوت ہو جائے، کوئی عزیز کوئی رشتہ دار فوت ہو جائے، کسی عورت واسطے 3 دنوں تو ود سوگ جائز نہیں۔ لہٰذا اس وجہ تو میں اس حدیث تے عمل کرنے واسطے دس رہی ہوں اللہ سونے ہو میرا بھائی فوت ہو گیا، 3 دن تے جڑا دکھ تکلیف آئی ہے اللہ سونے انہوں برداشت کیتا ہے، ہون میں اے اپنے اللہ نو دس رہی ہوں اللہ میں وہ سارا سوگ ختم کر دیتا ہے، اللہ میں صبر کر کے راضیاں تیری رضا تے تاکہ اس پیغمبر دی حدیث تے عمل ہو جائے تے میرے اللہ نو ہی پتہ چل جائے میری بندی صابرہ بندی ہے، صبر کرن والی ہے۔ اس وجہ تو ماں جی ام حبیبہ دے بھی بارے آندے حضرت ابو سفیان رضی اللہ عنہ دی بیٹی ہے، نبی پاک دی گھر والی ہے، تمام مومنین دی ماں ہے، حضرت ابو سفیان دی جدو وفات ہوئی ہے لوگوں ماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نے 3 دنوں تو بعد انجی عورتاں والی خوشبو لے کے اپنے رخسار تے لگائی تے قسم اٹھا کے کہن لگیاں لوگوں مینوں اللہ دی قسم ہے، خواتین نو کہن لگیاں او خواتین مینوں اللہ دی قسم ہے مینوں خوشبو استعمال کرن دی کسے قسم دی ضرورت نہیں سی، ویسے بھی میرا خاوند اللہ دا نبی وفات پا چکا ہے، مینوں کسے قسم دی خوشبو استعمال کرن دی ضرورت نہیں سی، لیکن صرف اس وجہ تو کر رہی ہوں تاکہ اللہ نو پتہ لگ جائے، تاکہ اللہ نو معلوم ہو جائے کہ میری بندی نے 3 دنوں تو بعد اپنا سوگ ختم کر دیتا ہے، 3 دنوں تو بعد اپنے دکھ تے غم ختم کر دیتے ہیں، کیونکہ کسی بھی عورت واسطے او دے خاوند دی وفات تو علاوہ 3 دن تو بعد کے سوگ جائز نہیں۔ میں اپنے اللہ نو دس رہی ہوں اللہ میں تیری رضا تے راضی ہو گئی، فوت ہو گیا بابا کوئی مسئلہ اللہ میں تیری رضا تے راضی ہوں، ایتھے تے بیبیاں انج بہانے کوڑ دے اللہ توبہ پیچھوں ہس دیاں ہون گیاں فلانی دی سنا فلانی دا گپ شپ کر دیاں ہون گے جس ٹائم کار کوکڑے مار دیاں باہر آواز جاندے اے وینے اور اے جائز نہیں۔ پھر جدوں او کوکڑے شوکڑے پتہ نہیں انہوں آنسوں کتھوں آ جاندے نے کوڑ دے، پھر جدوں باہروں جاندیاں نے پھر وہی گپ شپ ہو رہی ہے، مہینے بعد جو ملن نا سال بعد جو نہیں پینے تیرے نال تے بڑا ظلم ہو، اللہ نے ظلم کیتا ہے بھئی اللہ دی تقدیر سی، رب دا فیصلہ سی۔ خواتین نو میں گزارش کر رہا ہوں تہاڈی آواز پردہ ہے باہر نہ جائے تہاڈی آواز، اپنے رب دے فیصلے تے راضی ہوو، صبر کرو
اور اس صبر دے بدلے اللہ تہاڈی مدد کرے گا, اللہ تہاڈی نصرت فرمائے گا, اللہ پاک ہر موڑ تے تہاڈی رحمت تہاڈی مدد فرمائے گا. بلکہ اللہ پاک نے تے اپنے نبیاں دا ذکر کیتا ہے اپنی پاک کتاب قرآن مجید دے اندر, اور اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو سمجھایا. اللہ فرماتا ہے وَلَقَدْ کُذِّبَتْ رُسُلٌ مِّن قَبْلِكَ فَصَبَرُوا عَلَىٰ مَا كُذِّبُوا. اے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم, تواڈے تو پہلے جتنے بھی رسول آئے نے نا انہاں نو بھی جھٹلایا گیا ہے, انہاں نو تکلیفاں بھی دتیاں گئیاں نے, انہاں نو پریشانیاں بھی دتی گئیاں نے. فَصَبَرُوا, لیکن انہاں سب پریشانیاں دے اوتے صبر اختیار کیتا ہے, صبر اختیار کیتا ہے. اے دا فائدہ کیا ہویا؟ اللہ فرماندا ہے حَتَّىٰ آتَاهُمْ نصرنا, جدوں میرے نبی صبر کردے رہنے میں اللہ بھی اس صبر دے بدلے دے اندر اپنی رحمت تے مدد اور نصرت انہاں دے اوتے فرماندا رہے. ہر موڑ تے انہاں دی حمایتاں کردا رہیا. کس چیز دی وجہ تو؟ صبر دی وجہ تو. دو باتاں اج تواڈے سامنے پیش کیتیاں نے. پہلی بات, جے اللہ دے دین دی مدد کران گے تے کی ہوئے گا؟ اللہ دی مدد اور نصرت مل جائے گی. اور دوسرے نمبر تے صبر کران گے. صبر دے تین معنی دسے نے. پہلا معنی نیکی تے صبر کرنا, یعنی ہر نیکی دا کام کرنا. یہ صبر ہے, دل نہیں سی کر رہا اس نیکی نو لیکن آ کے وہ نیکی کیتی ہے, یہ صبر ہے. جڑا بندہ یہ صبر کرے گا اللہ دی مدد اور نصرت ملے گی. گناہ تو بچنا, گناہ نو چھوڑ دینا, یہ بھی صبر ہے. جڑا یہ صبر کرے گا اللہ اپنی رحمت تے مدد تے نصرت فرمائے گا. اور تیسرے نمبر تے ہر مصیبت تے پریشانی تے نقصان اللہ پاک دی رضا تے اللہ دی تقدیر سمجھ کے رب دے فیصلے نو قبول کر کے اللہ دے فیصلے تے راضی ہو جانا, اے بھی صبر ہے. جیڑا بندہ اے صبر کرے گا ہر دشمن دے مقابلے دے اندر اللہ دی مدد فرمائے گا, اللہ دی نصرت فرمائے گا. اگے بھی کافی سارے دلائل نے, انشاءاللہ اگلے جمعے دے اندر تفصیلاً پیش کر دیاں گے. اللہ پاک تو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے, سارے نبیاں دا خاتم بنا چھوڑے ہے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے ہے. اوے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان, پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان, من مدنی نو جج جے تو ہے مسلمان, اوے من مدنی نو جج جے تو ہے مسلمان. ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے. اوے کدی یاراں چ بہ کے کدی غاراں چ بہ کے تیری خیر منگے سب دکھ درد سہ کے, اوے کدی غاراں چ بہ کے کدی یاراں چ بہ کے, اوے تیری خیر او منگے سب دکھ درد سہ کے, تیری خیر او منگے سب دکھ درد سہ کے. تے تو اس دی ہی سنت نو بھولا چھوڑے, تے تو اس دی ہی سنت نو بھولا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, سارے نبیاں دا خاتم بنا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے.